محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اللہ رب العزت ان کے علم و عمل میں عمر میں برکت عطا فرمائے، اور جو ہماری کانفرنس میں وہ تشریف لے کر آئے اپنی مصروفیات کو چھوڑ کر، اللہ ان کا آنا یہ قبول فرما لے، نجات کا سبب اور ذریعہ بنا دے۔ کل انشاءاللہ نماز عشاء کے بعد جو نشست ہوگی اس میں علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی وہ بھی خطاب فرمائیں گے، اور علامہ ہشام الہی ظہیر حافظہ اللہ تعالی وہ بھی خطاب فرمائیں گے۔ بڑے بڑے عظیم مقررین انشاءاللہ خطاب فرمائیں گے۔ تمام دوست احباب بڑے ہی جذبے کے ساتھ محبت کے ساتھ تشریف لے کر آنا، اللہ آپ کا آنا قبول فرما دے۔ ہاں انشاءاللہ آخری خطاب جو ہوگا وہ حضرت مولانا ناصر مدنی کا ہوگا انشاءاللہ۔ سارے بھائی انشاءاللہ بڑے جذبے سے تشریف لائیں، جزاکم اللہ خیرہ۔ اب آپ کے سامنے خطاب کے لیے دعوت دیتا ہوں شیر اہل حدیث، شیر اسلام، شیر پنجاب، جناب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی آپ سے خطاب فرماتے ہیں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب وترضى۔ رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جڑا جہاناں نو پالن والا ہے۔ سامعین حضرات اور سامعات حضرات، ماشاءاللہ کافی دیر تو بلکہ کل تو لگ کے خطبہ جمعہ تو لگ کے علماء کرام خطبہ اعظام دے خطابات نو تسی سن رہے، اور کل بھی انشاءاللہ یہ سلسلہ جاری اور ساری رہے گا۔ میں سورت فاتحہ دی پہلی آیت پڑھی ہے، قرآن دی ابتدا بھی اسی آیت تو ہو رہی ہے۔ الحمدللہ رب العالمین۔ امام بیضاوی نے تفسیر بیضاوی دے اندر، تفسیر کبیر دے اندر حضرت امام رازی رحمت اللہ علیہ نے بڑی ہی اچھی ایک بات لکھی۔ الحمدللہ ثمانیۃ احرف، الحمدللہ 8 حروف نے، وابواب الجنت ثمانیۃ، جنت دے بوئے بھی 8 نے۔ جیڑا انسان شکرانے دا کلمہ ادا کردہ ہے تے ہر حال چ کہندہ ہے الحمدللہ استحق ثمانیۃ ابواب الجنہ، اللہ اس بندے نو جنت دے 8 دروازیاں دا وارث بنا دے دے۔ جیڑا انسان کہندہ ہے الحمدللہ جنت دے 8 دروازیاں دا وارث بننا جے کہ نہیں، بولو دے سے وہ کو بولو یار،
اور کچھ نہیں آتا تو اینا لیلہ ہی پڑھی جاؤ، ٹائم اینا لیلہ ہی پڑھن ہے، بولو تو صحیح نہیں یار، تھی چپ کر کے بہ رہے ہو، تقریر تھوڑے اتوں دی ٹپ دی جاندی ہے، تھی تھلے آن رہے ہو۔ الحمدللہ سمانیت احرف و ابواب الجنت سمانیت، جنت دے بوئے بھی 8۔ تو جیڑا انسان مرد یا عورت ہے کھانا کھان لگتا ہے بسم اللہ پڑھ کے کھانا کھانا چاہیے، ہاتھ دھو کے کھانا چاہیے اور اپنے اگوں کھانا چاہیے، تے کھانے دے ہر لقمے تے الحمدللہ کہنا چاہیے اپنے اگوں۔ یہ نہیں کہ بوٹی وچ ہوئے تے بندہ پورا بائی پاس ہی ملا لے بوٹی پھڑن واسطے، ایویں نہیں، اپنے اگوں کھانا ہے، ہاتھ دھو کے کھانا ہے، بسم اللہ پڑھ کے کھانا ہے، تے کھانے دے ہر لقمے تے پانی دے ہر گھٹ دے الحمدللہ کہنا ہے۔ یہ فائدہ کی ہوئے گا؟ نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا انسان پانی دے ہر گھٹ تے کھانے دے ہر لقمے تے الحمدللہ کہندا ہے، اللہ پاک اس بندے تے راضی ہو جاندے۔ کھانا بھی کھادا ہے تے اللہ نو راضی بھی کر لیا ہے، رب دی رضا الحمدللہ دے اندر ہے۔ اور ایک اور حدیث سنیے، الحمدللہ تملأ المیزان، سبحان اللہ نصف المیزان۔ بندہ سبحان اللہ آندا ہے، بیٹھا بیٹھا سبحان اللہ سبحان اللہ، او دا نیکیاں والا پلڑا نیکیاں نہ آدھا ہو جائے۔ جدو بندہ الحمدللہ کہندا ہے تے نیکیاں والا پلڑا نیکیاں نہ لبا لب بھر جاندا ہے۔ الحمدللہ ایسا کلمہ ہے۔ اور ایک حدیث اور سنیے، نبی علیہ السلام نے فرمایا جیڑا انسان کہندا ہے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک وعظیم سلطانک، دونوں روایات موجود نے، ولعظیم سلطانک۔ انسان جدو ایک کلمہ کہندا ہے تے فرشتے جڑے نے نا انہاں چ ہل چل مچ جاندی۔ ہر فرشتہ آندا ہے سب تو پہلے کلمہ ہے میں لکھاں، میں ایک کلمے نو اپنے قلم نہ لکھاں، تے فرشتے پھر اللہ نو پوچھتے ہیں اللہ جی انہاں کلمیاں دا ثواب کنا کو لکھیے؟ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، انہاں کلمیاں دا ثواب اور اجر کنا کو لکھی؟ اللہ کہندے نے میرے فرشتے ہو تھوڑیاں کلمہ ٹوٹ جان گیاں، سیاہیاں مک جان گیاں، لیکن تسی انہاں کلمیاں دا ثواب اور اجر لکھن تو قاصر ہو، حتی یلقانی یوم القیامہ وانا اجزی بھی، قیامت دا دن ہوئے گا یہ کلمے کہن والا بندہ میری عدالت چاہے گا، میں رب نو اے دے کلمیاں دا خود ثواب عطا کرانگا۔ اچھی کہو سبحان اللہ۔ کنو عطا کرانگا؟ جڑا بندہ ہے کلمے کہے گا یا ربی لک الحمد، آؤں دے جے کہ نہیں؟ بولو تو صحیح، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ رات دی تاریکی ہوئے 2-3 بجے ہون تے نفل پل کے کدی کلا بیٹھا ہوئے نا تے پھر اے کلمے پڑھی اس انداز دے اندر، پھر میں نو دسی کائنات دی لذت وہ بادشاہ دی کرسی دے اندر بھی نہیں جیڑی اللہ نے لذت اس کلمات چ رکھی۔ کدی وقت مل جائے تے نہ کلمیاں تو لذت حاصل کرے آجے، انہاں نو پڑھے آجے، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ تو انسان کھانا کھاندا ہے، کھانا کھان تو بعد دعا پڑھ دے، الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودعین ولا مستغنن عنہ ربنا، ایک دعا۔ دوسری دعا الحمدللہ الذی اطعمہ وسوغہ وجعل لہ مخرجا، یہ دوجی دعا۔
تیسری دعا الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنیہ من غیر حول منی ولا قوہ، جڑا بندہ دعا پڑھدا کھانا کھان تو بعد غفر لہ ما تقدم من ذنبہ وما تاخر، اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ تے جڑے اگو کرنے نے اللہ دعا تے معافیاں دے قلم پھیر دے دے۔ سبحان اللہ، یعنی کھانا کھاندیا الحمدللہ لقمے دے کہہ لیا اللہ راضی ہو گیا، کھانا کھان تو بعد ہے دعا پڑھ لئی۔ سنن نبی داؤد دی روایت ہے، حسن درجے دی روایت ہے، سکے بند روایت ہے، جڑا انسان کلمات پڑھ دے اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ تے جڑے اگو کرنے نے اللہ دعا تے معافیاں دے قلم پھیر دے نے۔ ایک حدیث اور سن لو، الادب المفرد صحیح البخاری، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، انسان نو چھینک آئے تو کی کہنا چاہیے تھے؟ بولیے الحمدللہ علی کل حال، الحمدللہ علی کل حال۔ حضرت علی کہندے نے جڑا بندہ چھینک مارن تو بعد اے کلمات کہندا ہے انہوں کدی زندگی چ دو بیماریاں نہیں لگن گیاں۔ پیغمبر دی حدیث ہے، سنیے، کدی زندگی چ کان درد نہیں ہوئے گا، کدی زندگی چ دند درد نہیں ہوئے گا۔ جیڑا انسان چھینک مارن تو بعد کہندا ہے الحمدللہ علی کل حال۔ ایک اور حدیث سنیے، سبحان اللہ و بحمدہ، ایک کلمہ سبحان اللہ، ایک کلمہ سبحان اللہ و بحمدہ، تیسرا کلمہ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم، سبحان اللہ و بحمدہ، بس اتنا ہی کلمہ ہے۔ ایدہ اجر، ایدی عظمت، فضیلت سنیے۔ صحیح مسلم دی روایت من قال سبحان اللہ و بحمدہ مئت مرت غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر، جڑا انسان 100 مرتبہ پڑھ دے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، او دے گناہ سمندر دی چگ دے برابر بھی ہونگے، اللہ او دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیں گے۔ اور ایک کلمے دی برکات بڑیاں نے، حضرت نوح علیہ السلام 1750 سال دی عمر گزار کے دنیا تو جا رہے نے، 2 بیٹے کول کھڑے نے، فرمایا میرے بیٹے میں تھوانو زندگی دا آزمودہ نسخہ لگا دسن۔ فرمایا ابا جی وہ کی ہے؟ فرمایا پہلے میرے نہ وعدہ کرو وہ کلمات تسی پڑھو گے۔ ابا جی دسو، نبی نوح علیہ السلام فرماندے نے بیٹے یہ جڑے کلمے میں دسن لگا ایک کائنات دی ہر چیز، ہر مخلوق دی نماز ہے۔ دنیا دیا جنیاں مخلوقات نے انہوں نے بارے قرآن چاہیا نا، فرمایا وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا۔ دنیا دی جنی مخلوقات ہے وہ اللہ دیاں تسبیحاں تے حمداں بیان کر رہی، لیکن انہاں دیاں بولیاں سمجھن تو اسی قاصر ہیں۔ ذرا توجہ میرے وار رکھو، ذرا تھوڑے جے نا سر سیدھے کرو، کو نہیں سونا ہی جا گے ہون، میں تو سفر شروع کرنا ہے تو ہاں سو جانا ہے۔ میں وہ وہاڑی دے کول ایک مسجد دا افتتاح کرنا ہے، دینے زور علیہ، پھر اس تو وگے صادقہ بعد پہنچ رہے ہیں، آج رات صادقہ بعد پر ہو رہا ہے، تو ہاں سونا ہے تو میں سفر کرنا ہے۔ تو اس واسطے ذرا سدھے توجہ میرے وار رکھو، 2-4 حدیثاں سن لو تے انشاءاللہ پھر دعا کرنے ہیں۔ کل پھر انشاءاللہ تعالی علماء اکرام تشریف لے آ رہے ہیں، وہ انشاءاللہ تعالی تھوڑے نہ محو گفتگو ہونگے۔ تو میں بات کر رہے ہیں دنیا دی ہر مخلوق، قیام اللیل علامہ مروزی دی ایک کتاب ہے، تفسیر اضواء البیان علامہ مختار احمد شنقیطی رحمت اللہ علیہ دی، وہ دے اندر بڑی کمال دی انہاں گل لکھی۔ نبی داؤد علیہ السلام نا ایک دفعہ کہن لگے جنی رب دی حمد اور تسبیح میں بیان کر چھڑی ہے نا دنیا جو ان کوئی کار ہی نہیں سکتا۔
جنی میں اللہ دی حمد بیان کر چھڑی ہے، تسبیح بیان کر چھڑی۔ اللہ کہندے نے میرے داؤد جی تھوڑے جے معبد خانے جو باہر نکلو، او ایک ڈڈو بھی گڑیں گڑیں کرن دے ہے۔ ڈڈوان دی گڑیں گڑیں سنی جے نا، جو ساؤنڈ پادروں ہوندہ ہے گڑیں گڑیں دی آواز، لیکن یہ بولی یہی نہیں سمجھ۔ نبی داؤد نو اللہ نے ملکہ دیتا سی، وہ کائنات دی ہر چیز دی بولی نو سمجھ دے سے، اللہ نے ملکہ عطا کیتا سی۔ نبی داؤد علیہ السلام آئے اس ڈڈو دے قریب، تے ڈڈو کہہ رہے ہیں سبحانکا وبحمدک منتہا علم کا یا رب، اللہ ساریاں پاکیاں تیرے واسطے نے، ساریاں حمداں تیرے واسطے نے، جس طرح تیری تسبیحات تیریاں تعریفاں دی اللہ انتہا کوئی نہیں، اس طرح میریاں بھی تسبیحات بیان کرن دی انتہا نہیں۔ ڈڈو کہندہ ہے میڈنگ کہندہ ہے نبی داؤد جی جدن دا پیدا ہویا وہاں او دن دیاں میں اللہ دیاں تسبیحاں تے حمدیں بیان کری جا رہا وہاں، لیکن آج میں گل پہلے دن تھوڑے نہ کیتی ہے، نہیں تے اس تو قبل میں آج تک گل نہیں کیتی، میں اللہ دیاں تسبیحیں بیان کیتی جا رہا وہاں۔ نبی داؤد آندے نے منو اس ذات دی قسم ہے جن نے منو نبی بنایا ہے، جن نے منو دنیا چ نبی بنا کے بھیجے ہے، جتھوں تک اللہ دی اے مخلوق پہنچ گئی ہے میں نبی داؤد اتھوں تک پہنچ ہی نہیں سکدا۔ دیکھو اللہ دی تسبیح اور حمد مخلوق کیویں بیان کر رہی۔ روح المانی علامہ علوسی لکھ دینے نبی حضرت موسیٰ علیہ السلام نے ایک دفعہ بھوک لگ گئی تو کہنے لگے اللہ روٹی چاہی دی، فرمایا ہاتھ کی ہے سوٹا ہے، فرمایا نو پتھر تے ماریے، پتھر تے ماریا، پھر پتھر پھر پتھر پھر پتھر، 7ویں پتھر دے پیڑ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتہ ہے۔ دیکھو رب کتھے کتھے روٹی پہنچا رہا ہے، اینو رب باندھے نے الحمدللہ رب العالمین، رب باندھے ہی انہوں نے جتھے جتھے مخلوق واس رہی ہے وہ دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندھے نے۔ ہن کتھے روٹی پہنچ رہی تے ساڈا کی حال ہے، 2-4 دن دکان دی سیل گھٹ ہوئے تے تویتاں والے کو نسے جانے ہاں بھئی یار سیل گھٹ ہو گئی ہے، لگدا کوئی وار کر گیا ہے۔ وہ آندہ ہی دسو 2000 والا تویت چاہیے ہے 4000 والا کہ 10000 والا، کیونکہ تویتاں دا بھی ریٹ ہے نا۔ وہ آندہ چنگا کہ رہی ہے 10000 والا ہے، آندہ پھر وہ دے سیل جڑی ہے ٹربل ہونی چاہیے۔ وہ آندہ لے پھر 2 تویز نہیں، ایک پکھے نہ بڑھنا ہی تے ایک کے پتھر تھلے رکھنا ہی، پکھا جوں پھرے گا تیرا دماغ بھی پھرے گا، تے پتھر دا جویں جویں پار پے گا تیرا بیڑا گرک ہو جائے۔ بول دے نہیں، یہ ساڈا بھروسہ ہے تویزاں لیا۔ میں ایک دفعہ نا 2003-4 دی گل ہے، ادو میں بس تے سفر کر کے جا رہا سا لئیے ہل، تو چنگ نا اڈے چ گڈی کھڑی ہوئی تے ایک چھلے والا چڑھ آیا، انہیں چھلے واوا سارے پھڑے، آندہ حضرات جڑا بندہ چھلا لے گا وہ دی بواسیر بند، چھلا جیب چ رکھو پیسے نہیں مکن گے۔ میں انہوں کیا میں اور گل سنو بھابی ہوئے تو دی زبان کھلو جائے تو کدے لی آئی نہیں۔ میں انہوں کیا میں ہاں بھی کی آنا ہے جی مولوی صاحب چھلا لو گے بواسیر بند، میں تو اینے پھڑے نے تیری کوئی چیز بند نہیں ہوئی۔ تو دوسرا تو منگدہ پھرنے بس بس آنا چھلا جیب جے پاؤے نیشنل بینک کے چنگدہ پہ یہ پیسے نہیں ختم ہوندے، آپ تو منگن دے ہیں سانو آنا چھلا ایک جیب جے رکھو تو تھوڑے پیسے نہیں مکن گے، آپ تو منگدہ پھرنے۔ وہ انہوں کہنے لگا تو وابی لگنا ہے، میں تے شک والی گل نہیں، ان تھلے اتر جا کہ اور بس جا، یہ تے تو تھلے اتر جا۔ ساڈا تے بھروسہ اور اعتماد اور توکل آ گیا نا، چھلے تے قبر تے شجر تے حجر تے مندری تے چھلے تے حجر شفا دین والی رزق دین والی، نہ کوئی قبر نہ کوئی شجر نہ کوئی حجر نہ کوئی مندری نہ کوئی چھلا، بلکہ فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ، رب تو علاوہ کائنات چ کوئی نہیں، جدا بھروسہ اللہ تے ہوندا ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا ہے قیامت دے دن 70,000 بندے بغیر حساب تو جنت چ جان گے۔ صحابہ نے کیا اللہ رسول انہوں دا عمل؟ فرمایا انہوں دا بھروسہ کسے دمہ تویزہ لے تے
काहिन जादूगर ते नहीं होएगा। वा अला रब्बिहिम यतवक्कलून, वो अपने रब ते भरोसा रखन दी वजह तो क़यामत के दिन बगैर हिसाब तो जन्नत च दाखिल हो जाना। कितनी बड़ी बात। लेकिन मेरे भाई आइए जरा गौर कीजिए, नबी मूसा अलैहिस्सलाम वेख के राजी होए, फरमाया मूसा राजी ठीक है तू है, लेकिन इस कीड़े दे मुंह ना कन लाए आंदा की है पिया। तो कीड़ा की कह रहा है सतवें पत्थर दे पेड़ दे अंदर, आंदा सुबहान मैयरानी, सुबहान मैयरानी व यस्मउ कलामी व यरजुकुनी वला यनसानी। पाक ओ जात मूसा दी जेड़ी सतवें अरश तो सतवें पत्थर दे पेड़ च मैनू डायरैक्ट ही वेंदी है भाई। पाक ओ जात जेड़ी सतवें अरश ते मेरियां पुकारां सुन रही है। पाक ओ जात जेड़ी मैनू रोजाना ताजा रिज़क देंदी है, मैनू भुलदी भी नहीं। तो फिर रोजी देने वाला कौन है? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। सारियां तरीफा उस अल्लाह वास्ते ने जेड़ा जहाना नू पालन वाला है। अल्लाह कौन है सुन लो, फरमाया अल्लाहुल्लज़ी जाल लकुमुल अर्ज़ करारन वस्समाअ बिनाअन वसव्वरकुम फअहसन सुवरकुम वरज़क़कुम मिनत तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फतबारकल्लाहु रब्बुल आलमीन। हो वल हयो, इधर मेरे वाल वेखो, हो वल हयो वो जीवे जीवे नित जीवे। हो वल हयो ला इलाहा इल्ला हुआ फदऊहु मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह कौन है? रब कौन है जिन्हें आसमान का लेंटर पा छड़िया। लेंटर किने पाया? 7 मंजिला लेंटर पाया, 7 मंजिला। एक लेंटर का मोटापा भी 500 साल का, एक लेंटर तो दूजे लेंटर का वाया भी 500 साल का। ते फिर असी ते अपनी छत्तां नूं सीलिंग कराने ना, थले सीलिंग करा के विच निगे निगे बल्ब लाने, रंग परंगे बालने, ते मुड़ के आने बल्ले बल्ले भी पैसे तो 4 लग गए ने। लेकिन भाई फैसल सौन दिया इधर मेरे वे, लेकिन पैसे 4 लग गए ने पर मजा बड़ा है। इवें ही ते रब आंदे ने जदों नेरी घुप रात होए ते कोठे दी उत्ते लम्मा पिया होए ना मकान दी छत ते फिर मेरी सीलिंग वाल भी वेख्या कर। मैं भी सीलिंग की थी है, किते 100 वाट का बल्ब, किते 200 वाट का बल्ब, किते 1000 वाट का बल्ब। ते एक बल्ब सवेरे बलदा जिहदी वाट का अज तक किसी नूं पता ही नहीं लगा भी किन्नी कु है, बोलते नहीं। फिर इन्हां बल्बां दे बलन का कदी बिल भी नहीं मैं भेजिया। तारियां दे बलन का कदी तुहानूं बिल आया? हवा दे चलन का, बारिश दे पैन का, बोलो तो सही नहीं आया ना। एक बल्ब बालीए तो महीने बाद बिल देना पैंदा है। इवें ही तो बिल ना दोगे अगले महीने साई मीटर कट के लै जाते। अजे मीटर जाती हुंदा साडा, लेकिन वो कट के लै जाते ने। असूल ये खड़ नहीं सकते, लेकिन उन्होंने ठीक है जी मीटर भी कट के तो बिल नहीं जमा कराया। अल्लाह ने मैं तेरे को बिल लेंदा ही नहीं। अगर तेनू बिल देन दा चाहे ते 5 टाइम आके अपनी पेशानी मेरे कदमां च तू रख दिया कर, बिल मैं रब खुद ही अदा कर लवांगा। सुभान अल्हम्दुलिल्लाह ओ खालिक सारे जगदा है, ओदे दर तो सब कुछ लभदा है। कह दियो जिन्होंने रब ना प्यार है जरा उच्ची कहो सुभान अल्लाह। ओ खालिक सारे जगदा है, ओदे दर तो सब कुछ लभदा है। ओनू खालिक होना फबदा है, उसे दई सब पिसारे ने। सुभान अल्लाह सुभान अल्लाह, कुदरत दे अजब नजारे ने। थम्मा बाज आसमान टिका दिते,
کیویں چمک دے ویکھو تارے نے سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے داتا دا معنی کی ہے دین والا کتھے وے سیال کوٹیو اتے لین والے تھلے تے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے نے بول دے نہیں دین والا کتھے وے جنہ دا اتے وے ہوئی بولے آجے دین والا کتھے وے سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے میں تے گل بڑی پیاری جے او دا جاری لنگر کھانا اے انہوں کھاندہ کل زمانہ اے او دا شان بڑا شہانہ اے او دے درد منگتے سارے نے نبی بھی او دے درد منگتے نے ولی بھی او دے درد منگتے نے حضرت علی حجویری رحمت اللہ علیہ او دے درد منگتے نے کیوں یا ایوہ الناس انتم الفقراء الاللہ واللہ هو الغنی حمید اس تو پچھلیاں دو آیتاں پڑھ لو نا تاکہ گل واضح ہو جائے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہی ما یملکون من کتمیر ان تدوہم لا يسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم یوم القیامہ ویکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر کیسا قرآن ہے اللہ نے میں یا راتاں نو دنہ چ داخل کرنا تے دنہ نو راتاں بنان والا کون ہے کوئی دنیا چ ایسا الہ ہے قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون جنہ قرآن تو مٹھا ہے اینا شاید دا ڈرام بھی مٹھا نہیں بولیے اللہ نے میں قیامت تک رات پا دیاں کوئی دنیا دا الہ ایسا ہے جڑا میری رات نو دینی بنا دے بول دے نہیں تو جی میں قیامت تک دن چار دیاں کو رات پا سکتے وہ یارو دی کو دن نو رات نو دن نہیں بنا سکتا تے 5 کلو دا منڈا کیویں کو بنا سکتا ہے وہ بولیے وہ کیویں بنا سکتا ہے نہیں سمجھ نہیں آ رہے للہ ککڑ دے دے پتر للہ ککڑ دے دے میں ککڑاں تو پتر مل دے سارے پولٹری فارم والے ہی لے جاندے تے جے نہ بابیاں دے ہاتھ واسے پتر تیاں ہوندے بھابی والے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی ایک ایک بھابی دے 24 بال نے بول اللہ میرے بھائی نو بھی نیک صالح اولاد عطا فرما جنہیں اس مجمع بے اولاد نے نا میری کوئی بہن ہے میرا کوئی بھائی ہے
अल्लाह जिन्हां दियां गोदां इस मेवे तो खाली ने उन्हां दियां गोदां नूं हरिया भरिया कर दे। औलाद बड़ा मिठा मेवा है, पर हो जाए ना होए तां भी बंदा परेशान, ते जे हो गए तो अब्बा थाने च रहे तो फिर भी बंदा परेशान, बोलते नहीं। अल्लाह औलाद दे, नेक दे, दीनदार दे, ऊंची कहो आमीन। तो इस वास्ते मेरे भाइयों देने वाला कौन है? अल्लाह। अल्लाह तो इलावा कायनात च कोई नहीं। एक होर जगह तो मैनू कुरान की आयत याद आई, पढ़ दे। कुल अराअयतुम इन अखज़ल्लाहु समअकुम व अबसारकुम व खतम अला कुलूबिकुम मन इलाहुन गैरुल्लाह यातीकुम बिही। अल्लाह ने मैं थोड़ियां अखां दी सुनाई सलब कर लवा, अखां दी बिनाई खो लवा, थोड़े दिल दी धड़कना नू बंद कर दिया। कोई दुनिया च इला ऐसा है जे जेड़ा मेरी खुशी हुई बिनाई वापस करा दे, कन्ना दी सुनाई वापस करा दे? कोई इला ऐसा है? मोहम्मद अली तू सौन डे कैमरा ला के, तवज्जो मेरे रख। कोई है इला कायनात जैसा? आ साडे को ना गुल्लू शाह की मंडी लगती है, पता जी ना गुल्लू शाह तो बोलते नहीं। आ बाबिया नू पता है, इत्थे ना एक बारी हड़ आया सी, हड़ तो वड़ गया गुल्लू शाह की मंडी च। वो लोगों दी उदों मझां मुझां भी रुड़ गई, मठियाइयां भी रुड़ गई। तो बाबे एक ने बड़ी कमाल की गल की थी, भाई फैसल, उन्हें बड़ा कमाल की गल, उन्हें क्या गुल्लू शाह तो ना मुरादा मंगी नी, ओदी अपनी रुड़ गई मंडी नी। समझ आ? गुल्लू शाह तो ना मुरादा मंगी नी, ओदी अपनी रुड़ गई मंडी नी। पानी वड़ गया विच चुखंडी नी, उन्हें दितियां दुकाना तार नी, एक दिन मर जाना। जदों हड़ दियां कांगा चढ़ियां नी, लड्डू पेड़ जलेबियां तरियां नी। लड्डू इधर बाबा करते फिर जलेबियां इधर बूमू करते। जदों हड़ दियां कांगा चढ़ियां नी, लड्डू पेड़ जलेबियां तरियां नी, पर बाबे हुरा ना उठ के बोलो फड़ियां नी कोला इलाहा। ते गल बड़ी प्यारी है, तू ओदे ते रख तसल्ला नी, जे देवे ते देंदा ही अल्लाह नी, ओदा कदी भी ना फड़ी छड़ी पल्ला नी। हो जाएगा बेड़ा पार, इथे नहीं रहना। कौन देन वाला है? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। रब दी पहचान करावा, पूरी कायनात दियां मखलूकां नू कौन देन वाला है? बोलिए, समुद्रां दे अंदर वसदियां ने उन्हां नू कौन देंदा है? हवावां ते फजावां च परिंदियां नू कौन देंदा है? जरा गौर कीजिए। वाह मेरे मौला, वाह मेरे अल्लाह, सारे जहाना नू पाले पिया कल्ला। वाह मेरे मौला, वाह मेरे अल्लाह। डड्डू कुम्मे मच्छियां ने तेरियां फौजा, पानी दे अंदर करन पईयां मौजा, नजरां तो ओले समुद्रां दा थल्ला। वाह मेरे मौला, कौन देन वाला है? अल्लाह। इंसान ते हैवान ओदा खा के पल दे, हवावां च ने उड़दे, जमीन ते ने चल दे, पानियां दे विच मखलूक वसदी, बिना हथा पैरा मच्छी तेज नसदी, कच्छू डड्डू केकड़े भी नहरी वसदे, पानी विच खेलदे ते पैरी नसदे। पानी दे वसिंदे वक्खो वक्ख शक्लां, गिनती तो बाहर दंग रहन अकलां। गोहा सप सानिया जमीन लब लई, खुडा च रिहाशी तस्कीन लब लई, खुडा च कमांदे किथों खांदे
पींदे ने, अल्लाह जाने किदा सुखा नाल जींदे ने। सुनो एक होर भी मिसाल सोहणेओ, दसा अल्लाह पाक दा कमाल सोहणेओ। लकड़ां च घुन ते सयूग पलदी, केड़ी जात उत्थे दाना पानी घलदी। मास खाने शेर बगेआड़ फिरदे, बेशुमार बारले ने वग छिड़दे। हाथी रिच बंदर अवारा वेख लो, किवें हुंदा इन्हां दा गुजारा वेख लो। लूंबड़ा ते सिया नहीं जे पाइयां कोठियां, वो भी नित खांदे यारो रज रोटियां। मैं समझ नहीं आई, सारा चिड़ियाघर थोन मैं सुना छड़िया, तुम फिर भी नहीं दस तो बस बोलते नहीं। और सारे जहाना नू पालन वाला कौन? ऐ वे अल्हम्दुलिल्लाह आउंदी जे कोई ना फादर, अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। रब दा माना पालन वाला। माई थले कट्टा छड़ दिओगे चुआ ही लभ जांदा। आ कई मेरे पेंडू भरा बैठे ने जट, माई थले कट्टा छड़ी दा ना, दो मूँह मारदा है, मझ पूरा दुध हवाने च ला देंदी है। इस तरह ही मुड़ के बंदा वेंदा है हवाना तो दुध ना भर गया, कट्टे नूं फड़ के खिंचना शुरू कर देंदा, ओवें नहीं लैंदा, मूँह तो फड़ के लांदा है। फिर जाके मझ अगे बनदा है, मझ उहनूं चुमदी है, नाले चटदी है, ते नाले आंदी पुत्तर चुप कर, साडे नाल एवें ही होनी है। बोलते ने आप बर्तन फड़दा है, भांडा थले बह जांदा है, वो गुस्से नाल आने परता के वेंदी मेरा ते काला ही चिट्टा कित्थों बह गया। ते कोल बेगम हरी खलोते हुंदे ने, आंदे ने धार मंगदी है, इन्हें थन फड़िया मारी धार उहदे मूँह ते, उन्हें मूँह परा कर लिया। उत्तों आवाज आई थोड़े माँ पुत्रा ना होई ज्यादती है, पर पूछल भी नहीं हिलानी ते लत्त भी नहीं हिलानी। इस तरह ही हुण थल्लियों थन धोंदा पिया, उत्तों आवाज आई मेरी रबूबियत फिर वेख। हवाना फुल दुध ना, थले मैं 4 बोतलां फिट कीतियां ने, उन्हां बोतलां दा मूँह भी ठा है, थले मैं ढक्कन भी कोनी लाया, उत्ते दुध दा प्रैशर भी बड़ा है, पर मेरी रबूबियत वेख मैं कदी एक कतरा भी जमीन ते डिगण नहीं देता। कदी उन्हें डिगन दिता कतरा? वो बोलो तो सही, प्यावी थड़ा जो दुध वगदा जाए ना, कदी होया ही नहीं। ते हर बंदे नूं फिर वल भी नहीं धार कढ़न दा, हर बंदे नूं जाच नहीं, और धार कढ़ना भी बड़ा कोई आसान काम नहीं। ये हुण धार कढ़न दिया, जिवें भा मोहम्मद अली ने कैमरा नहीं फिट किया, इस तरह उत्तों भी एक कैमरा फिट है। वो किहड़ा है? मिम्बई ने फरसिम वदमिन लबनन खालिसन शाइगल लिशारबीन। एक पासे गोबर दी नाली, एक पासे पेशाब दी नाली, एक पासे खून दी नाली, दरम्यान च एक दुध दी नाली। अल्लाह फरमाते ने मेरी रबूबियत वेख, कदी मैं तेरे दुध च गोबर मिक्स नहीं होन दिता, कदी मैं खून मिक्स नहीं होन दिता, कदी मैं पेशाब दा कतरा मिक्स नहीं होन दिता। लाबानन खालिसल, और खालिस दुध मैं देना, ते सबीला गैरुल्लाह दे नां दियां लांडे है। खालिस दुध मैं देना, ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडन दे है। लाबानन खालिसन, खालिस हो ये सियाल कोठियो जड़ा मझ दे थड़ा चो डायरैक्ट निकलिया है। ये अंदर तू नलकियां दा पानी पा, टैंकी दा पा, जमजम पा, ड्यू पा, मरिंडा पा, खालस नहीं। खालस हो ये जड़ा मझ दे थड़ा चो निकलिया है, और खालस दुध ओही है जड़ा मझ दे थड़ा चो निकलिया है, ते खालस दीन ओही है जड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरैक्ट निकलिया है। बाकी सब नदीन है। पट्ठियां दे विच दुध मशीना लगियां ने, काले थणा विच वेखो धारा बगियां ने। है छटाला नहीं पाना हुण, हरा छटाला हरा हुंदा चिट्टा, बोलो दे सही। हरे पट्ठियां चो चिट्टा दुध कौन कढ दे? पट्ठियां दे विच दुध मशीना लगियां ने, काले थणा विच वेखो धारा बगियां ने। दुध विच दही ते दही विच थिंदा ए, मर जाना ही मालिक जिंदा है। अल्लाह दी तौहीद दा नारा एडा ठंडा नहीं मारी दा। तवज्जो मेरे वल,
پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانا ہی مالک زندہ ہے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے آنڈا ویکھیا جی کیوں جی مولانا افضل صاحب آنڈے دے وچ کنیاں چیزاں نے بولو 4 نے 5 نے بولو ایک سفیدی ہے تے ایک دوویں علیحدہ نے ایویں ہی ہے نا علیحدہ نے اندر تے آنڈا لوڈ جدو گڈی تے ہوندا تے پھر وہ ہلدا ہے تھلے لائی دا پھر ہلدا ہے شاپر چ پا کے گھر لے دیو پھر ہلدا ہے اللہ نے میری ربوبیت وے آنڈا اینا ہلدا رہا ہے حرکت کردا رہا ہے پر میں دی سفیدی تے زردی نو آپس وچ مکس نہیں ہون دیتا کدی ہویا تو جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو ایک گندہ ہے تے گندے نو کتے سوڑ دیئے نے ساڑیاں بیویاں پہنا گندی ٹوکری چ روڑی تے نالی چ عرش تو آواز آؤں دی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ ہی نہیں تے تینوں بھی گندہ انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا بول دے نہیں یہی انڈا ہے مرغی تھلے آیا ہے پھر یہ سفیدی دا چوزہ بنے ہیں زردی نو اللہ نے چوزے دی خوراک بنایا پھر اللہ نے چوزیا ہن آنڈے جو باہر آ وہ آندہ اللہ روشندان کو نہیں بوہ کو نہیں باری کو نہیں تے چھینی کو نہیں تے تھوڑا بھی کوئی نہیں اللہ نے تینوں نکی چھینی دیتی ہے انہوں اندروں مار چھو وہ آنڈے دے اندروں چوزہ جڑا ہے آنڈے دے چھلکے نو ٹھونگا مارتا ہے وہ چھلٹ ٹوٹ جاندی ہے چوزے ری بار ماں نہ چگنڈیا سیال کوٹ دے کے پرائمری سکول چ نہیں پڑھیا نہ ہائی چ پڑھیا بلے نو ویندا ہے تے بھج کے ماں دے پراں چ لک جاندا ہے کتے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ چھپ جاندا ہے رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو مینوں دسو تے صحیح نا وہ کیڑی ذات ہے جنہیں دی سفیدی زردی نو مکس نہیں ہون دیتا وہ کون ہے جنہیں سفیدی دا چوزہ بنا کے زردی نو دی خوراک بنایا وہ کیڑی ذات ہے جنہیں نو ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں وہ کون ہے جنہیں نو باہر لے آکے سجن دشمن دیاں تمیزاں دیتیاں نے اچھی بولو کون ہے اللہ دی ذات ہے او دے تو علاوہ اور ٹڈان دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندہ پیا بندہ کتے بندہ پیا پرندہ اے مر جانا ہی مالک زندہ ہے وکھو وکھ شکلاں سونے رب بنائیاں نے پھر تباہ دے مطابق خوراکاں کھوائیاں نے کتے کھاندا پیا گوشت کتے کھاندا پیا ٹینڈائے مر جانا ہی مالک زندہ ہے الحمدللہ رب العالمین ولاکم تقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ ساڑھے ایک بڑے اچھے دوست مولانا اعجاز یزدانی صاحب وہ فوت ہو گئے نے انہاں واسطے دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا اور پھر ساڑھے پنجاب دے ناظم اعلیٰ میاں محمود عباس صاحب جو کہ جمعے والے دن حرم دے اندر احرام دی حالت دے اندر فوت ہوئے نے دنویں جمعے دا پھر کلمہ پڑھ کے تسلانہ 3-4 دفعہ نا کلمہ پڑھ کے پھر مسلح نو تہ لا کے سرانے رکھ کے لمحے پہ گئے نے نالی روح پرواز ہو گئے اور او انشاءاللہ قیامت دے دن آرام دی حالت چ لبیک اللہم لبیک پڑھ دے ہی اٹھن گے کڈی اچھی موت ہے اللہ ایویں دیاں موتاں سانو ساریاں نو دے خاتمہ بالخیر کر دے اللہ یہ خاتمہ بالخیر دی نشانی ہے بڑی وڈی علامت ہے تو اس طرح جہور بھی عزیز و اقارب ساڑھے جڑے دنیا تو چلے گئے بالخصوص میرے ابا جی اگلے دن فوت ہوئے تھوڑی دیری ہوئی ہے مہینہ کو
تو انہاں واسطے بھی دعا کرو اللہ انہاں دی قبر جنت دا بغیچہ بنائے۔ اس طرح ساڈے ملک فیصل صاحب، ملک اورنگزیب صاحب اور دیگر رفقا اور اس مسجد دے خطیب اور انہاں دی پوری باڈی جڑے انتظام و اہتمام کردے نے کانفرنس دا، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں قبول فرمائے۔ جڑے ساڈے عزیز و اقارب رشتہ دار بہن بھائی بیمار نے اللہ شفاواں عطا فرمائے۔ جڑے دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو اللہ جنت دے باغیچے بنائے۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا، اللہ جنہ دوستانوں بچیاں دے رشتے نہیں ملتے اللہ مناسب رشتے اللہ مہیا فرما۔ میرے اللہ جتنے مسلمان شرک و بدعات دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما۔ جتنے مسلمان دنیا دے اندر ظلم و ستم دی چکی چ پیس رہے نے اللہ انہاں دی غیب دے خزانیاں چو رہائی فرما، انہاں دی مدد فرما۔ میرے اللہ قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما۔ جتنے علماء سٹیج تے تشریف فرما نے انہاں دیاں جوانیاں علم و عمل چ اللہ برکات نازل فرما۔ میرے اللہ جتنے مسلمان اس روئے زمین تو چلے گئے انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرما۔ میرے اللہ قیامت دے دن نبی دے حج و حوض کوثر دا پانی نصیب فرما، نبی دے جنڈے لوائل حمد تھلے جگہ نصیب فرما۔ جنیاں میریاں ماما بہنا اللہ بیٹیاں اور جنہیں میرے دوست احباب بزرگ بچے آئے اللہ انہاں سارے انہوں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما۔ اللہ انہاں دے کران دے اندر برکات اور اپنی رحمتاں دا نزول فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد